کسے جٹ نے نا کھتری کولوں لے لیا کھوہ مل۔ پہلیاں وقتاں چ کھوہ وکدے ہوندے سن، ہن آہ ٹیوب ٹربائناں آ گئیاں۔ اوہ کھوہ جدوں مل لے لیا تے کھتری دے ذہن چ آئی گل بھئی جٹ بھولا ای اے تے چل ایہنوں گیڑا دینا واں۔ تے اوہ فیر گیا اوہدے کول، اوہنے آکھیا، جٹا گل سن میری، توں لیا کھوہ مل، اگر توں کھوہ دے وچوں پانی کڈھنا تے ایہدے تینوں پیسے علیحدہ دینے پینے نیں۔ جٹ نے آکھیا، بہوو تسیں کھتری صاحب، بہوو ذرا پانی شانی پیو اک واری، تے کرنے آں تہاڈے نال گل بہہ کے۔ کھتری پانی شانی پیتا تے جٹ جیہڑا نا اوہنے آکھیا، گل سن کھتری، کھوہ چوں اج شام تک تیرے کول ٹائم اے، اپنا پانی کڈھ لے۔ اگر توں پانی شام تک اپنا نہ مکایا کھوہ دے وچوں، تے کل توں میں تیرے کول کرایہ لین لگ پینا اس پانی دا۔ ایہہ گل تہانوں دسن دا مقصد اے بھئی جٹ جیہڑے نا تہانوں بھولے ضرور لگدے نیں، پر ایڈے بیوقوف نہیں ہوندے۔ آہ کئی بندے میرے نال بحث کرنی چاہندے نیں، اوہ ایہہ نہ سمجھن کہ مینوں گلاں نہیں آؤندیاں یا مینوں بحث نہیں کرنی آؤندی۔ میرے نال جیہڑی بحث کرنا چاہندے نا، میں اوہناں نوں سمجھنا پاگل، تے میں پاگلاں دے کدی متھے نہیں لگیا تے نہ اوہناں نال میں گل کرنی چاہندا، کیونکہ میری نظر دے وچ تہاڈی کوئی اوقات نہیں جیہڑے میرے نال بحث کرنا چاہندے نیں۔ دوسرے باقی میرے بھرا جیہڑے نیں، میری دعا اے اللہ اوہناں نوں خوش رکھے، ہسدے رہن تے وسدے رہن۔